دے دو۔ السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا میزبان عابد شاہ۔ ہم اس وقت چیچہ وطنی کے ایک دیہات میں کھڑے ہیں، جہاں پر اینٹیں تیار ہوتی ہیں، یعنی کہ اینٹوں والا بھٹہ۔ ہم آپ کو آج یہ بتائیں گے کہ اینٹ ہمارے پاس شہر میں کیسے تیار ہو کر پہنچتی ہے۔ پہلے تو اس مٹی کو پانی کے ساتھ اچھی طرح میلٹ کیا جاتا ہے، یعنی کہ اس کا تھپیڑا بن جائے، ایک مٹی کا گتھا بن جائے۔ یہ وہ مٹی ہے جو اینٹ بنانے کے لیے استعمال ہوتی ہے۔ پہلے اس مٹی کو پانی میں اچھی طرح بھگو دیا جاتا ہے اور پھر اسے استعمال کرنے کے لیے اس جگہ پر لے کے جایا جاتا ہے جہاں پر اس کی اصل جگہ ہے۔ جی تے ناظرین، ایہہ اوہ مٹی، چیکنی مٹی، جیہڑی اٹ بنن توں بعد چین دیندی اے۔ ایس مٹی نال ایہہ اوہ اٹ تیار ہوندی اے جیہڑی ساڈے گھر بناؤندی اے۔ ایہہ اٹ نوں تیار کرن واسطے کنی محنت ہوئی اے تے کی کی چیزاں ایہدے وچ استعمال ہوئیاں نیں، ایہہ تے اوہ مزدور ہی دس سکدا اے جیہدے ہتھ نال ایہہ اٹاں بنیاں نیں۔ تے ناظرین، سانچے بنا اٹ نہیں بندی، لکھاں مٹی دے ڈھیر لائیے۔ سانچے بنا اٹ نہیں بندی، لکھاں مٹی دے ڈھیر لائیے۔ ساری دیہاڑی محنت کریے، شاماں جا کے روٹی کھائیے۔ ایہہ اٹ تے تیار ہو جاندی اے تے ایس it نوں ایس توں بعد کس جگہ تے لے کے جایا جاندا اے، تے ناظرین، اسیں تہانوں ہن ایہہ وکھانے آں۔ جی تے ناظرین، دھپ توں سکن توں بعد اٹ کس مراحل چ پہنچدی اے، ایس اسیں تہانوں اوہ وکھانے آں۔ سکن توں بعد اٹ چنی جاندی اے تے ایہدے وچ کولا تے نال بورا پیندا اے تے فیر جا کے ایہہ اٹ تیار ہوندی اے۔ It تیار ہو کے ساڈے گھر تیار کردی اے۔ ایہہ کیویں تیار ہوندی اے، کیویں لوڈ ہوندی اے، اسیں تہانوں اوتھے لے کے جانے آں۔ جی تے ناظرین، ایہہ اوہ کولا تے بورا جیہڑا بھٹھے وچ پا کے اٹ نوں پکایا جاندا اے۔ ایہہ جس چمنی دے وچ ایہہ کولا پئے گا، اوس چمنی دی اٹ پک کے روڑا بن جائے گی تے فیر جا کے ساڈے گھر دیاں کندھاں دیواراں مضبوط ہون گیاں۔ ایہہ اوہ چمنی اے جیہدے وچ ایہہ کولا پئے گا تے فیر ساڈی چھت دا لینٹر پئے گا۔ جی تے ناظرین، مٹی مختلف مراحل دے وچوں گزرن توں بعد کتھے آ کے اٹ تیار ہوندی اے، ایہہ اوہ جگہ اے۔ مکمل اٹ۔ ایس اٹ تے کنی محنت تے کنی مشقت ہوئی اے، ایہہ اٹ بناؤن والا ہی جاندا اے۔ ایہہ اوہ اٹ اے جیہڑی ساڈے گھر بناندی اے، یا تے ساڈا گھر بناندی اے تے یا فیر اپنے سوہنے رب دا گھر بناندی اے۔ جی تے ناظرین، میں تہانوں اٹاں دیاں قسماں وکھاواں۔ ایہنوں کہندے نیں کھنگر it. One, to, three. تے ایہہ وے دوم it. تے ایہہ وے دوستو اول it. ایہہ اٹ کس طرح تیار ہو کے شہراں دے وچ ساڈے کول پہنچدی اے، ایس it دے نال اوہ چیزاں تیار ہو جاندیاں نیں۔ جی تے ناظرین، ایہہ وے اول it. ایہہ تیار ہو کے کس طرح ساڈے کول شہراں چ پہنچدی اے، ایہہ اسیں تہانوں وکھانے۔ جی تے ناظرین، تسیں ویکھ رہے ہو رضا شرلی آفیشل۔ سبسکرائب تے تسیں کیتا ہوئے گا، ساڈے ویڈیو نوں سبسکرائب کرو، لائک کرو تے کمنٹس کرو، تے اسیں تہانوں وکھاندے رہواں گے چنگے توں چنگا ویڈیو۔ تے ایس طرح لوڈ ہو کے ایہہ اٹاں ایس ٹرالی تک پہنچ جاندیاں تے فیر ساڈے شہراں دے وچ وڈیاں وڈیاں عمارتاں تیار ہوندیاں نیں۔ تے ایہناں عمارتاں نوں تیار کرن واسطے ایہہ ٹرالیاں ساڈے برواں تک پہنچ جاندیاں۔ جی تے ناظرین، تسیں ویکھ رہے ہو رضا شرلی آفیشل۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن دباؤ تے اپنے دوستاں نوں وی ایہہ ویڈیو